السلام علیکم، تسی ویکھ رہے ہو ایتھے رکھ نیوز تے میں آں محمد سعد۔ ودھنے آں اج دیاں کچھ مکھ خبراں ول۔ عمران خان نے صوبہ خیبر دے مکھ وزیر دا اعلان کر دتا۔ پاکستان تحریک انصاف دے بانی عمران احمد خان نیازی نے علی امین گنڈا پور نوں صوبہ خیبر دا مکھ وزیر نامزد کر دتا۔ منگل والے دن پاکستان دے سابقہ وزیراعظم اتے سابقہ چیئرمین تحریک انصاف عمران خان نے صوبہ خیبر دے ڈیرہ اسماعیل خان توں صوبائی اسمبلی لئی چنے گئے علی امین گنڈا پور دی نامزدگی دا اعلان اڈیالہ جیل وچ پترکاراں نال گل کردے ہویاں کیتا۔ صوبہ خیبر دے مکھ وزیر لئی مشتاق غنی، محمد خان ترند اتے علی امین گنڈا پور دے نام وچار وچ شامل سن۔ عمران خان نے پترکاراں نال گل کردے ہویاں آکھیا سی کہ بلارے رؤف حسن نوں تن جماعتاں توں علاوہ ہورناں جماعتاں نوں اکٹھا کرن دا کہیا اے۔ نون لیگ، پیپلز پارٹی اتے ایم کیو ایم نال کوئی وی گل نہیں ہووے دی۔ اگلی خبر ول ودھنے آں۔ پاکستان پیپلز پارٹی نے کوئی وی وزارت لئے بنا پاکستان مسلم لیگ نون دی حمایت دا اعلان کر دتا۔ اسلام آباد وچ پریس کانفرنس کردے ہویاں بلاول بھٹو زرداری نے آکھیا کہ مینوں صدر اے، آصف علی زرداری پاکستان دے صدر ہون۔ آصف علی زرداری صدر دے عہدے دے امیدوار ہون دے۔ بلاول زرداری نے کہیا کہ دستوری عہدے لینا ساڈا حق اے۔ پیپلز پارٹی صدر، چیئرمین سینیٹ اتے قومی اسمبلی وچ سپیکر لئی اپنا امیدوار کھڑا کرے دی۔ بلاول نے اگے آکھیا کہ آزاد گروپ اتے نون لیگ کول ساڈے توں چوکھے نمبر نیں۔ پی ٹی I نے اعلان کیتا ہویا اے کہ پیپلز پارٹی دے نال کوئی گل بات نہیں ٹوری جائے دی۔ پی ٹی I نے وکھا دتا اے کہ اوہ سرکار نہیں بنا سکدی۔ پیپلز پارٹی نے مرکز وچ وزارتاں نہ لین دا فیصلہ کیتا اے کہ اسی کوئی وی وزارت نہیں لواں دے۔ بلاول دا کہنا سی کہ ملک ایس ویلے بھکھ رہیا اے، جے کوئی ایس اگ نوں بجھاؤنا چاہندا اے تے اوہ آصف علی زرداری اے۔ بلاول زرداری نے کہیا کہ جے میں بلیک میل کرنا چاہندا تے نون لیگ اتے پی ٹی I نوں کہندا کہ مینوں وزیراعظم بناؤ، نہیں تے کچھ وی قبول نہیں۔ اگلی خبر ول ودھنے آں۔ پاکستان تحریک انصاف نے مرکز اتے پنجاب وچ مجلس وحدت المسلمین نام دی جماعت اتے صوبہ خیبر وچ جماعت اسلامی دی جماعت دے سر تے سرکار بنان دا اعلان کر دتا۔ منگلوار نوں پی ٹی I دے بلارے حسن رؤف نے نیوز کانفرنس کردے ہویاں بہومت دا دعویٰ کیتا کہ ساڈیاں قومی اسمبلی وچ 180 سیٹاں نیں، اساں بہومت حاصل کر لئی اے۔ بلارے رؤف حسن دے مطابق عمران خان دا کہنا سی کہ I am F کولے جانا مسئلے دا حل نہیں، مضبوط معیشت لئی اوورسیز پاکستانیاں ولوں پونجی نویش کرن دی لوڑ اے۔ انہاں آکھیا کہ عمران خان نے کسے صورت وی نون لیگ اتے پیپلز پارٹی نال گل کرن توں ٹھاک دتا اے۔ ہن تک لئی اینا ہی، اسی ملاں دے فیر، اپنا چوکھا سارا خیال رکھیو۔ اللہ راکھا ہووے جے۔